اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین سید العرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات صاحب تاج والمراج والبراق والعلم اسمہ مرفوعا منقوشا فی اللوح والقلم احمد المصطفیٰ مل کے صلوات احباب اہل بیت سادات مومنین سنی شیعہ صاحبان دعا ہے مالک کائنات توڑا اس عظیم عبادت ٹرایا قبول و منظور فرماوے جتنے جتنے قدم چل کے امام بارگاہ تشریف لائے دور نزدیک تو دعا ہے مالک کائنات قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے امام حسین تو انہوں کسے دا محتاج نہ کرے امیر بندہ جس آمین نہیں آکھیا اور یاد رکھنا ہو جائے جتھے منظور ہوں دیاں یہ کوئی مقابلے دی جگہ نہیں کوئی چک سکئیے علی جگہ نہیں اتھے عرضیاں منظور کرانا ہوں دے بندہ وہ وکری گالے اساں پھر مجلس نو ٹرینڈ ہور دے لیا ہے اساں مجلس نو بندیاں دا محتاج سمجھے ہے حالانکہ مجلس بندیاں دی محتاج نہیں بندے مجلس دے محتاج جڑے بیٹھے ہو کافی ہو تو ایک بہت بڑی دعا منگل لگا سارے آمین آکھ دینا میرے مالک اتنی دیر تائیں شیعہ نے حیدر کرار نو موت نہ دیویں جتنی دیر تائیں 14 دی چوکھٹ دا سلام نہ کر لو بہت مہربانی تو اجازت گفتگو شروع کیتی جائے تو آڈے تعاون نہ لیے جتنے بیٹھے ہو کافی ہو اگر تھوڑا جا بولو گے تو تاکہ میں مطمئن ہو جاؤں گا کہ جناب تک جو پہنچا رہے ہیں جناب وصول بھی فرما رہے ہیں قبول بھی فرما رہے ہیں اور اہلیان مدینہ سعیداں گجرات گرد و نوالیو بات میں اتھو شروع کرن لگا کہ خالق کائنات اپنی لا ریب کتاب ارشاد فرما رہے ہیں کہ میں ہر انسان نو فطرت اسلام تے پیدا کروں بہت مہربانی بسم اللہ جی ہر انسان فطرت اسلام تے پیدا کرنا یعنی انسان دنیا تے آندا گیا ہے وہ دی فطرت وچ اسلام موجود ہے سوال پیدا ہو سکتا ہے جی ہر کوئی آیا فطرت اسلام تے وے پھر کافر کیوں ہو گئے یہودی کیوں ہو گئے عیسائی کیوں ہو گئے اچھا چلو مزید آسان کرنے ہیں آئے سارے فطرت اسلام تے ہیں پھر شیعہ کیوں ہو گئے
چلو اتوں کر لینے، یہ ہر بندہ بول پوے گا۔ وریام جی کوئی سنی کیوں ہویا، کوئی وہابی کیوں ہویا، کوئی دیوبندی کیوں ہویا؟ مدینے تو لے کے گجرات تائیں، گجرات تو لے کے پنجاب تائیں، پنجاب تو لے کے پورے پاکستان دے چند صوبیاں تائیں، پورے پاکستان تو لے کے پورے ورلڈ تک ایکو ہی جواب ملے گا تمہوں۔ انہاں آکھنا جی گل ہے جی آئے ہر کوئی مسلمان ہے، آیا ہر کوئی فطرت اسلام تے وے، لیکن فرق ہے جیڑی جیڑی گود ہی چاہتا گیا ہے۔ بہت مہربانی بھائی، تھوڑا جہا ساتھ دیو گے ہیں؟ اللہ اکبر، یا رسول اللہ، یا اللہ صلی اللہ محمد وآلہ۔ انہاں کیا جی جیڑی جیڑی گود ہی جامدہ گیا ہے نا، جو جو پالن آلے دا مذہب آئی نا، او پھر بچے دا مذہب ہو گیا۔ ہن کافر دی جولی چاہیا ہے تو اس کافر ہی ہونے، ہن جدی ماں بت بھی پوج دی انہیں تے بت ہی پوجنے، جدی ماں نماز بھی پڑھ دی انہیں پھر نماز پڑھنی ہے، جس دا بابا نماز پڑھ دو انہیں نماز پڑھنا ہے، جدا پیو بت پوج دا وہ ہندو ہو گیا، کوئی عیسائی ہو گیا۔ چلو مزید آسان کریے، ماں شیعہ تے پھر بچے تے وڈیاں کے ماتمی پڑھنے، ہن جدا پیو تراوی پڑھدا اس تے تراوی پڑھ دی نا جی، آسان کر دینی ہے۔ جدے پیو نکیاں ہوندے ہی دس ہٹیا ہوئے وڈیاں ہو کے بم دھماکے کرنے جے تے جنت لبنی ہے، انہیں تے پھر برود نال ہی کھیڈنے، اس تے بندے مارنے نے، تے پھر پتہ نہیں کون بولے گا کون نہیں۔ بھائی مدینے والے ہو، ماحول سونا ہے، جڑے بیٹھے ہو کافی ہو، تواڈے وچ ہی پڑھنے، میں مطمئن جا بندہ ہاں، منوں کوئی پرواہ نہیں کون آیا ہے کون نہیں، جڑے امام حسین نو پرچان آئے ہو بیٹھے جیو، گل امام حسین نالے ذاکراں دی کیڑی اوقات آئی، اتنے جو کہ ذاکر ہوندے تے گھر بہ کے داد بھی لے لیندے تے مجمع بھی لے لیندے، مجلس امام حسین دی اتنے آونا ہے، مجمع بھی لبنے تے داد بھی لبنی۔ ہن میرا وطن بیٹھے ہے بھائی، یار میرا وطن بیٹھے ہے بھائی، جڑا نام بولیا پھر میں دکھ لے کے جاؤں گا، جس گٹھی چ حسین لب گیا ہے پھر او تے وڈیاں ہو کے یزید نہیں نہ بن دے۔ کیا بات ہے بھائی، میں صدقے ہوا، بہت مہربانی یار، جنوں ہن گٹھی چ حسین لب جائے او وڈیاں ہو کے یزید، اور بالخصوص آئی دی مجلس اپنے آبا و اجداد نو سلام کرو کہ تواڈی مہربانی تساں جھولی چ سانو حسین دیتا۔ ادو وڈی بندے دی امیری تے ادو وڈا بخت کیڑا گجرات آ جو اسی حسین دے منن والے آئے۔ او ہو جملہ کھاں کچھ گلاں ہوندیاں نے بندہ نہ لائٹ لے جاندا ہے، لیکن گہرائی چ جائے تے بہت ایک کوزے سمندر بند ہوندا ہے۔ اور ویکھو اللہ سانو ایسے خادی عطا کیتے نے جڑے ایک نسل دے نے، جنہاں دا خون ایک تے جڑا بندہ ہن نہ بولیا تکلیف ہوے گی، اور ایسے اللہ عادی عطا کیتے نے کائنات دی کسے محفل وچ بھی بیٹھ کے علی حسن حسین زین العابدین دا نام لویے تے بندے دا سر نیواں نہیں ہوندا۔ سلام ہے جڑے بول رہے ہو، میں صدقے ہوں یار، میں صدقے ہوں، بہت مہربانی، اعداد نہیں یہ سند ہے، میں صدقے ہوں، میں زمین تیار کر رہی ہوں بھائی۔ تو گزارش ہے کہ جیڑا پالن آلے دا مذہب وہی بچے دا مذہب، اللہ پہ میں فطرت اسلام تے بھیجے، اگو کافر ہوئے یہودی ہوئے، میں اپنے معاشرے دی مثال دے لی ہے، کوئی شیعہ ہویا ہے تو دی وجہ ہے کہ ماں شیعہ بچہ شیعہ ہو گیا، باپ شیعہ بچہ شیعہ ہو گیا، کوئی سنی ہویا ہے باپ سنی آئی تو وہ پھر سنی ہو گیا۔ اللہ اکبر، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، کلمے دے تقدس دی قسمیں میں پھر دہرا رہی ہاں کہ اللہ پہ دے میں فطرت اسلام تے بھیج رہا، نہ بھولیا نہ تھکیا، میرا دل سارے متوجہ ہو تو میں اگلا جملہ چاند شاہ جی آکھاں، اللہ پہ دے میں فطرت اسلام تے بھیجے ہے، اگو جیڑا پالن آلے دا مذہب ہے ساڈا معاشرہ دا ہے وہ بچے دا مذہب ہے۔ اٹھو ملا خبردار بکواس بند کر، ہن نہ آکھی ابو طالب کلمہ نہیں پڑھیا،
اوئے ہوئے سلام ہے بھائی نہ ہاتھاں نو جیڑے اٹھے ہوئے میں صدقے ہوا بہت مہربانی بھائی بہت مہربانی میں صدقے ہوا سارے غدیری نعرہ حیدری زندہ سارے بولو بھائی اللہ صلی اللہ خبردار بہت مہربانی جی بہت مہربانی خبردار خون نہ کھی ابو طالب کلمہ نہیں پڑھی اللہ پیدا میں فطرت اسلام تے پیدا پہ کرنا اگو پورے ورلڈ چ جواب ایک ملیا جیڑا پالن والے دا مذہب ہی وہ بچے دا مذہب ہے تو پیا نے ابو طالب کلمہ نہیں پڑھیا مدینے والے اسی خاموش پتہ کیوں اسی متصب نہیں امن پسند آ اونج پتہ نہیں کنہ کنہ دے پیو کلمہ نہیں پڑھیا اوئے اللہ پتہ نہیں کنہ کنہ دے پیو کلمہ نہیں پڑھیا تو نے ابو طالب کلمہ نہیں پڑھیا اللہ اکبر پھر منو ایک گل تے دس چلو آیت دا ترجمہ کر دے علم یجد کا یتیمن فآوا یاد کر میرا مصطفیٰ ویلا جدن تو بے سہارا ہے میں تینوں چاہ چاہ کے کھڑیندا رہا یاد کر ویلا جدو میں تینوں سہارا عطا کیتا میں تینوں چاہ چاہ کے کھڑیندا رہا رکھ ہم اللہ دے سر تے قرآن تے اس نو آ کے اسے قرآن دا واسطے ہی دس کون ہے جس 2 سال دا یتیم عبداللہ چاہ کے پا لیا ہے اوئے ہوئے بولو تو صحیح یار جنہوں سمجھ آ رہی ہے میں صدقے ہوں میں مطمئن ہاں جڑے کسی دے انتظار ہی نہیں باہر ہی نہیں تسی جڑے بیٹھے ہو نا یقیناً حسین پسند ہو تسی ذکر پسند ہو تسی ذاکر پسند نہیں جنہاں انہیں اپنا اپنا ذاکر سننا انہیں آ جانا تسی جڑے بیٹھے ہو نا تسا میرا ساتھ دینا ہے ٹھیک ہے میں صدقے ہوں جی بڑے کنٹرول کرنا ہے جی مہربانی کرنی ہے چک رکھ ہم اللہ دے سار تے قرآن او کون ہے جس 2 سال دا یتیم عبداللہ پالے تو نعوذ باللہ نے ابو طالب کلمہ نہیں پڑھیا کافر ہے کیسا کافر ہے جے دے کھڈان نو اللہ اپنا کھڈان پیا دے میں صدقے ہوں یا میں صدقے ہوں مجلس چانا کمال نہیں مجلس نو نال لے جانا کمال اگر ایک ذہن تک میرا بھائی میں پہنچ گیا تو میرے آمن دا مقصد پورا ہو جائے گا میں صدقے ہوں کیسا کافر ہے جدے کھڈان نو اللہ اپنا کھڈان پیا دے چال پھر ایک گل دا جواب تے دے اے ابو طالب دی گود وچ 2 بچے پلے نے جے ابو طالب کلمہ نہیں پڑھیا تو ایک نبیاں دا سلطان کیوں بنیا دوجا ولیاں دا سلطان کیوں بنیا اللہ اکبر یا او میں صدقے ہوں ایک ولیاں دا سلطان بن گیا دوجا نبیاں دا سلطان بن گیا او میں صدقے ہوں بزرگوں تھوڑا جا کنٹرول کرنا جی میں فضائل پڑھ رہی ہوں ایک جملہ اور آکھا میں اللہ جانے کون پہنچے تے کون نہ پہنچے میں اگے کی گل کر گیا جلدی نال کہ اللہ جانے کنہ کنہ دے پیوما کلمہ انجھے کلمے والی کتاب ٹھپی روے تے چنگی گل نہیں ٹھیک میرے پتریے نو سمجھ آئی جی ہیں ایک کتاب ٹھپی روے تے چنگی گل اسی جے کتاباں نہیں پہ پھول دے کلمے والیاں تسی جی علیب دے بابے نو آدھے کلمہ نہیں پڑھیا تو پھر ملہ ساں بھی بخا دینے دی جنہ 40 سال شراب بھی پیتی ہے بت بھی پوجے نے اچھا چلو ایک حکمران دے پتر پی لی کی شراب اور چاند بندے آئے انہاں دے کول انہاں آکھیا جی دسو جی یہ جڑا عدل ہے انصاف ہے انہیں آکھیا برابر بس برابر امیر کرے غریب کرے چھوٹا کرے وڈا کرے عدل تے پھر جی برابر ہے نا جی انہاں کیا اچھا تے جڑا شراب پیوے گا انہاں کیا جڑا شراب پیوے گا نا انہوں کوڑے مارے جان گے اچھا تو انہاں کیا چھپ کر نہیں بھرے دربار رعایا دے سامنے
تاکہ لوگوں کو پتہ لگے اس شراب پیتی تے بادشاہ انصاف کیتا، میں ولائے علی دا جام چھلکان لگا، تگڑے ہو کے بنے بھائی، سردی ہے تہاڈا بہ جانا بھی عظیم عبادت ہے۔ انہاں کہا جی جے تہاڈا پتر پی لے تے انہیں آخیا انہوں بھی کوڑے، اس آخیا پوچھدا ہی ہے پیا کیڑا، اس پیتی ہونی ہے یا انہوں پتہ ہے یا انہوں پیتی بھی دن کیڑا پتہ ہونا ہے۔ انہاں کہا جے تہاڈا پتر پیوے تو انہاں کہا انہوں بھی کوڑے، تو انہاں کہا پھر جناب دے پتر پی لیجے۔ مہربانی حسین علی ہے یار او چاند شاہ جی انہوں نے کیا پی لی سو، گل نہ ہوئے میرا قتل معاف، تو توجہ کر کے نہ بولیں پھر اے حق تلفی ہو جائے گی۔ عادل امام دے منن والا بھائی تو اڈی داد ہی ساڈی نیرو بے اندر ٹیکا ہوندا جی، محنت کر رہی ہیں کہ کسی ایک ذہن تک پہنچ جا۔ آؤ جی بسم اللہ، ایتھے آ جاؤ، اتنے آ جاؤ، ایتھے آ جاؤ، بسم اللہ۔ امام حسین دا بہت ہی پیارا ذاکر اور یہ میرے ملک ساجد دی نشانی امام حسین، اس نو زندگی اس دی دراز فرماوے، بہت ہی پیارا میرا چھوٹا بھائی ہے۔ اجازت ہے میں بات مکمل کر لاں، جڑا ٹائم ہے وہ پھر میں پڑھنا تے ہے۔ بسم اللہ۔ اس آخیا پھر تواڈے پتر پی لیجے، سارا لا پسینہ پیرا رہے، پتہ کیوں؟ وہ بڑکاں برابری تے عارف حسین انہاں آخیا چھپ کے مارنے نے۔ اے میں گل اپنے کو کرنا، میرا اندازہ ہی اتنے دل چاہتا ہونا چول ہی مار بیٹھا سارے دے سامنے۔ انہاں کہا جی پی لی سو، پتہ نہیں کون پہنچے تے کون نہ پہنچے۔ انہاں کہا ہن بادشاہ جی حکمران جی کی حکم ہے، لیاؤ پھر کوڑے ہی مارنے نے نا۔ انہاں کہا پھر کتھے مارنے جے دربار ہی چی، بیدار ہو فرنٹ سیٹ آ لیو۔ انہاں کہا جی دربار ہی چی پھر مارنے نے، عدل ہے۔ جمے غفیر آئی، رعایا کٹھی ہو گئی، بادشاہ دے پتر شراب پی لیے تے عدل ہونے، دکھ لے کے جانگا اپنے وطن وچ، ایڈا سونا ماحول ہے، ایک ایک لفظ آرام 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 نال میں تواڈے تائیں پہنچا رہا تاکہ کسے ذہن تک پہنچا، ورنہ میں بھی ہاتھ بھی مار سکنا، سجے کھبے ٹور بھی سکنا تے سپیڈ بھی 200 دی رکھ سکنا، لیکن نہیں، ہتھی پین دا نام مجلس نہیں، افہام و تفہیم دا نام مجلس ہے۔ جے میرے جملے چ وزن ہویا تے دادو سامنے گیٹ نال جا کے ٹکراوے تے تاں لطف ہے بھائی، تاکہ باہر والوں پتہ لگ جائے اندر ذکر ہی پیا ہوندا، ٹھیک ہے۔ ہن توجہ کرنی ہے، او جناب آیا بادشاہ دا پتر، انہاں آخیا جی کوڑے مارو، جلاد نو آنے نے تازیانہ چاہ، جلاد تازیانہ لے کے ٹریا، اس آخیا ابا پی لیے تے کیتا چول پنے ہوئی زیادتی ہے، لیکن بابا شرط ہے کوڑا او مارے جس آپ نہ پیتی ہوئے۔ سلام انہاں ہتھاں نو جڑے اٹھے ہوئے نے یار، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں سارے حیدری، میں صدقے ہوں، میں صدقے ہوں، میں صدقے ہوں، میں صدقے ہوں، میں صدقے ہوں۔ تازیانہ کوڑا او مارے یا او مروائے جس آپ نہ پیتی ہوئے۔ تو اس آکھیا ابا باقی ہوں جدہ دلے آ جائے، اس آکھیا تیرے تو لے کے منو انہاں دے شجریاں دا بھی پتہ ہے، متے کرے کوئی چلاکی۔ تو گزارش ہے اسی جے کلمے والے پاسے نہیں پہ آمدے، اسی جو بھی وکھا سکنے جنہ شراباں بھی پیتیاں نے، بت بھی پوجے نے۔ اور کمال جملہ شہنشاہ نقوی کراچی والے آندا کمال کر دیتی، انہاں کہا ہوئے تو کلمہ ابو طالب وچ پہ لبنے، انہاں کہا کلمہ ابو طالب نو تلاش کر دے۔ بہت مہربانی بھائی جڑے ایسیاں باتاں تے بول دے یار، علی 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 یا میں صدقے ہوں، بہت مہربانی۔ اے پریشان تے نہیں جی، دو چار گلاں کر لواں نا، میں صدقے ہوں۔ انہاں کہا تسی یاد ابو طالب کلمہ نہیں پڑھیا، اوئے ہوئے
قد چھوٹا ہے جی جملہ بڑا ہے. اچھا میں کر دینا ٹھیک ہے. اچھا میں کر دینا ٹھیک ہے جی. عارف حسین حکم دی تمیل ہو گئی. میں تے چلو چھوڑو آئی لیکن انہاں حکم کیتا ہے تو ہن تسی سارے ذرا بیدار ہونا. اس آکھیا آؤ جی مارے کوئی کوڑا. او تیار ہو نا میں بات پہنچانا. اس آکھیا ابا متے کرے کوئی چلاکی تے میں انہاں دے شجرے بھی جاننا. تیرے تو لے کے جلات تک مارے ضرور لیکن مارے ہو جس زندگی چ گھٹ بھی نہ پیتی ہوئے. او مدینے والے پھر پیو تو لے کے سارے دربار دے وچ جناب سناٹا تے سار زمین والے پاسے ہوئے آو نا مارو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ من کلمے دے تقدس دی قسم جیڑا نہ بولے پھر وہ دی اپنی مرضی ہے. بھرے دربار وچ میرے مرشد علی فرمایا حسن بیٹا چاہ کوڑا نہ تو پیتی نہ تیریاں نسلاں وچ کسے پیتی. سلام ہے نا ہتھاں میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوں. بسم اللہ نظر اللہ نے بہت مہربانی. سبحان اللہ. واللہ میرے امام دی کچاری ہے نیازاں روز لبدیاں نے لیکن یہ نیاز نویکلی ہے. جناب سیدہ دا تویز ہے میں صدقی ہوں. چلو اے مندے اے داد ساری جی عارف حسین نو جی اس جملے دی ٹھیک ہے. میری ہوں اگے جی چلو ٹھیک ہے. چلو ٹھیک ہے میں صدقی ہوا ٹھیک. میرا بھائی اصل جی میرا ٹاپک ہے نہیں نا میں تے کڑی نہ کڑی ملائی نہیں تو میں تفصیلاً قصہ پڑھ دینا. چلو میرے بھائی پڑھ دیتا میں پڑھیا ایکو گل ہے. اچھا گزارش ہے انہاں کیا تسی آدھے ابو طالب کلمہ نہیں پڑھیا. وہ گل کرن دا ایک قصہ سنان دا مقصد یہ آئی کہ تسی آدھے ابو طالب کلمہ نہیں پڑھیا. اسی وہ بھی وکھا سکنے جنہاں تساں تنگاڑیاں تے چکے ہیں جنہاں 40 سال شراب پیتی اور قسم خدا دی اس جملے تے پائی تول کے داد جائی دیئے آدھے نے نعوذ باللہ بار بار اس واسطے نا جو انہوں دا قیدہ ابو طالب کلمہ نہیں پڑھیا مدینے والے ہو جے ابو طالب کلمہ نہیں پڑھیا کی آدھے نے توحید دا اقرار نہیں کیتا تے جڑا پہلا توحیدی جلسہ ہے اے عربی چ کی دے بوئے دے ہوئے. بولو تو صحیح جنہاں نو سمجھ آ رہی ہے. دعوت ذل شیرہ میں صدقے ہوں میں صدقے ہوں. آخری جملہ جی ہوں میرا بھائی آ گیا جتنا بانی آ کے اتنا نہیں پڑھاں گا پھر حق تلفی ہو جائے گی. کی یہ جی کلمہ نہیں پڑھیا کی پڑھیا نے نکاح کدا پڑھیا نے جدا کلمہ نہیں نے پڑھیا. کیسا منطقی فراڈ ہے. آدھنے پچھلے کمرے چ نا آخری ویلا ہی تے چاچا سرکار مصطفیٰ فرمایا ہو چاچا ہون تے پڑھ لو تے چاچا کی پیا دے ہون نہیں پڑھنا. مڈل پرائمری کتاباں چ بھی ہے انہاں کیا ہون نہیں پڑھنا. اچھا جی بسم اللہ. میں صدقے ہوا میں صدقے ہوا. کیسا سونا جملہ ہے کیا کہنے بھائی. اچھا انہاں کیا چاچا ہون تے پڑھ لو چاچا کی یاد نے تسی پریشان تے نہیں یار. اے مجلس ہے نا آگوں مجمع بیدار ہوئے بندہ ایک دوجے نہ گل کرے کہ اے میری داد ہے جی چاچا پڑھ لو نہ کہا. چاچے نے آکھیا ہون نہیں پڑھنا تے مصطفیٰ کان نہیں چاکیا چاچا تسی میرے کان نہیں پڑھ دیو. اچھا گوشہ کیتا پہلی تے گل ایتھے میں دلیل دینا عقلی تے ایتھے ہی بات غلط ہو جائے. ایتھوں ایک بندہ اٹھے ایتھے ممبر تے آوے میں گوشہ کرنا اور میں دعویٰ کراں گا ماں پتر ہی نہیں جمعیاں جڑا میرا گوشہ سن جائے. میں 1400 سال بعد گنہگار بشر انسان پیانا میں گوشہ کراں دعویٰ پیا کرنا کہ ماں پتر ہی نہیں جمعیا جڑا میرا گوشہ سنے تے جے ملا گوشہ کرن والا محمد ہوئے. بولو یار بیدار ہو تھوڑا جہا ہے. جے گوشہ کرن والا مصطفیٰ ہوئے توں کی تیرے پیو دی بھی نہیں جرت تو سنے. چلو مقدی ہے میری بڑائی تو کیڑی ٹوٹی لائی ہوئی ہے ملا
میں حیران ہاں جیڑی پچھلے کمرے چاچے نال کان چ کیتی سو ہنیرے چ کیتی سو او سن لیا تے جیڑی چٹے چانن 18 ذوالحج غدیر والے چوک وچ پیا کردے من کن تو مولا ہو. کیا بات ہے یار. میں صدقے ہواں میں صدقے ہواں ہوئے میں صدقے ہواں. علی یار لو جی مکدی ہے میری پڑھائی ایتھے ہوں بزرگ ذاکراں دا حصہ پائی اپنی مجلس وچ کیونکہ میں بزرگاں دا بڑا احترام کرنا. اج کل کئی بندیاں نوں علم ایسا ہوئے اور بزرگاں تے کھ سمجھدے ہی نہیں. انہاں دیاں گلاں یاد کر کے انہاں دیاں میلاں میل پیدل ٹردے رہے سفر کردے رہے بہن برا دی نوکری کردے رہے تے پھر انہاں دیاں گلاں یاد کر کے انہاں دیاں محنتاں ساڈے کم آ گئیاں تے پھر ممبر تے آدھے نے کیوں جی کیسی محنت ہے. بندہ پوچھے تو تماکو گوٹدا رہیا ہیں سارا بزرگاں دی مہربانی ہے. مولوی اسماعیل صاحب کیا کہنے اے جے وکیل حق سیدہ کتنا عرصہ ہو گیا گیا نہ گمیا نہیں دن بدن ود رہے ہیں. آخر کوئی انہاں تے ساڈے کوئی تے کتائی ہائی آج بندہ پہ مرد ہے دوجے سال نہ گم پہ آندا ہے. مولوی اسماعیل 38 والا پیر موچ والا کتنا عرصہ ہو گیا نے ٹور کے نہیں اج بھی نہ زندہ ہے. وہ دی وجہ کی ہے انہاں بہن برا دی مخلص ڈیوٹی کیتی ہے. مولوی اسماعیل صاحب کمال کر دیتا انہوں نے ایک بندہ نے جے ویلے وہ مناظر آدمیاں نے چھوڑا پایا کہ بندہ پھر ابو طالب کلمہ نہیں نہ پڑھیا. انہاں کہا نہیں سو پڑھیا. کیوں نہیں سو پڑھیا ہوں دس. انہاں کہا انہاں کو ٹائم ہی نہیں سی. بولو جنہاں نے سمجھ آ رہی ہے. انہاں کہا انہاں کو ٹائم ہی نہیں سی. اس نے کہا اچھا مان گیا ہے نا کلمہ نہیں پڑھیا. تو مولوی اسماعیل صاحب آ گیا میں تینوں کی پہنا کہ انہوں کو ٹائم ہی نہیں سی وہ پیو پتر لوگوں کو پڑھانا آئے ہوئے. اگر ابو طالب کلمہ نہیں پڑھیا گجرات والے اگر کوئی سنی بھائی بیٹھے تو میں 10-28 رجب دی دیگر ہے جی 40 گھراں دی حویلی نو جندرے لگے آنے کی دی آئی. اج بڑیاں دلیلان جڑیاں میں کرنی ہیں اور تاریخ دا ظلم ویکھو. آدھنے عمران کلمہ نہیں پڑھیا ابو سفیان کلمہ پڑھ لیا. پھر میرا مسلمان بھائی 10 ابو سفیان کلمہ پڑھ کے اسلام نو کی دیتا ہے کہ ابو طالب کلمہ تیرے عقیدے دے مطابق نہ پڑھ کے اسلام نو کی دیتا ہے. ابو سفیان کلمہ پڑھ کے اسلام نو معاویہ جا پتر دیتا. ابو طالب کلمہ نہ پڑھ کے تیرے عقیدے دے مطابق اسلام نو علی جیسا بیٹا دیتا. ابو سفیان کلمہ پڑھ کے اسلام نو یزید جیسا پوتا دیتا. آئے ابو طالب تیری جتی تو درین قربان کر تو اسلام نو حسین جیسا پوتا دیتا. اٹھ ملا ہوں ساڈے نال فیصلہ کر کے دس کفر کتھے ویت اسلام کتھے. جیڑی کربلا اولاد ماری گئی ہے کی دیئے ہوئے ہوئے ایس تو اگے میرے کو سوالیہ نشان میں پا دیتا جی بس بھائی مارن والے کون آن تے مرین والے کون. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد ہر نہیں بس کربلا کے بعد. اور جڑا زندہ ہویا ہے بس کربلا کے بعد وہ کربلا زندہ کس کیتا ہے ابو سفیان دی اولاد یا ابو طالب دی اولاد. اتنا ماریا نے ابو طالب دیاں نوہاں تے دیاں نوہاں. او میں صدقے کیا بات ہے یار. تسی تے تیار بیٹھے ہو جڑے ویلے اجڑ کے سیدادیاں مدینے آئیاں نے نا تے سکا برا حنفیہ نہیں پہچان سکے. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. میرے وطن آلیو فضا قسمہ چاہ کے دس دی رہی ہے پتر علی دا من جائی او زینبی پتر علی دا من جائی او کلثومی. بڑا پوچھا
میں اتنے وین کرن لگا جی، میں بھائی نو ممبر دین لگا، بڑا پوچھیا سرکاری حنفیہ بہن یہ حالت کیویں ہوئی؟ فضائل اتنا سونا تو سنیا، میری اوقات تو چوکھا سونا سن چھوڑیا، لیکن فضائل میری کسی نال کوئی کہہ لو کہ سختی نہیں، لیکن مصائب ہے وہ میں ہاتھ بن کے کرنا کہ فضائل جی میں دل لے سنو، لیکن مصائب نیاز مولا اپنے آپ انہاں دے مصائب غوطہ تر کریا کرو، انہاں دے مصائب اپنے آپ ڈوب لیا کرو۔ تسی ویکھو میری گلاں تے غور کرو، ہائے تواڈی اپنے آپ نکل جائے گی۔ اور گلاں وہ کراں گا کلیاں بہ کے مجلس نہ ہوئے تے دل کرے میں رو لواں، کلیاں مٹی تے بہ کے تو ہائے کرنا چاہے گا تے گلاں یاد کریں گا تیری ہائے نکل جائے گی۔ ہن ایک ایک لفظ تے توجہ کرنی ہے۔ حنفیہ پوچھیا نہیں دسیا، اتھوں ٹھیے نانے دی قبر تے آئی ہے، نانا میرا سلام ہو بھی، قبر چو آواز آئی جی آیا میرا حسین۔ دین بچائی ہیں جی نانا بچائی ہیں، خزیان والا داغ مٹائی ہیں۔ زینب بیٹا یہ حالت کی میں بنی؟ بس نانا دین بچایا نا، تیرے امتیاں اجر رسالت ہی کیوں جائے دے۔ کیا بات ہے یار، جوانی سلامت روے، سونی ہائے کرنا انشاءاللہ پیو دے درجات بلند ہو منی، اور میں صدقی ہوں۔ میں کی آکھے ایک لفظ دے توجہ، اتھوں اٹھیے تے پھر حسن دی قبر تے آئیے، حسن میں زینب قبر چ آواز آئیے دین بچائیے جی بچائیے۔ وہنے حالت کی میں ہوئی ہے اتھے بھی نہیں سو دسیا، آدھی نہیں بس دین بچایا ہے، نانے دی امت اجر رسالت ہی ہو جا دیتا ہے۔ ہاتھ شیعہ دا سینے تے چاہی دا یا ہائے دی آواز چاہی دی ہے، میں مان ہی نہیں سکتا بندہ ہوئے شیعہ تے اس جملے تے آئے نہ کرے۔ میرا تے آنسو آ گیا ہے، میری مجلس ہو گئی ہے، ہن اپنا اپنا کشکول ہے جی، میں مطمئن ہو گیا، میرا اپنا آنسو آ گیا۔ ایک جملہ میں آکھاں گا، اس تو پہلے میں معاشرے دی بات کراں گا۔ میرے اللہ دی شیعہ دی ہے، سنی دی ہے، وہابی دی ہے، دیوبندی دی ہے، جس دی بھی دی ہے اللہ کسے شریف دی ساورے گھر اوکھی نہ ہوئے۔ جے عارف حسین دیاں اوکھیاں ہومن پیکے بوے تے آمن بھرا پوچھن تے نہیں دس دیاں، تکیہ کر جا دیاں نے بھائی جان میں بڑا سونا باس رہی ہاں تے براد ہے وہ اپنے آپ نو کلیاں نہ سمجھی، کوئی ہوتے گل ہے ہی تے دس، اساں کو لڑنا تے نہیں، اساں منت ہی کرنی ہے نا، پھر بھی نہیں دس دی۔ پیو پوچھے نا تے پتہ کی آدھی ہے، ابا جی میری پرواہ نہ کرو، اپنی دوائی شوائی ٹائم نال کھاؤ، پیو نو بھی نہیں دس دی۔ اٹھاں شیعہ یا سنی یا ساڑی گل دا جواب دے دے، سانو جی آدھے روندے کیوں جی؟ رون وکھاؤ کتھے لکھے ہے؟ کلے آئے ہوئے ہیں نہیں، ماما بہنا نال مٹیاں تے بٹھائیاں نے سردی دے موسم وچ، ساڈی گل دا جواب دے پھر دسنیاں رون کتھے لکھے ہے؟ جے اوکھیاں دیاں ماما دے گل لگن پھر بھی چپ رہندیاں نے۔ اللہ کرے کوئی جملہ سمجھے، قسم خدا دی ساری ساری رات ماما دے گل وچ پائی پا کے آدیاں نے اماں بڑیاں ہی اوکھیاں، اے وجہ ساڈیاں مٹیاں تے بہ کے رون دیاں۔ حنفیہ پوچھیا نہیں دسیا، نانے پوچھیا نہیں دسیا، جدن آئیے نا بقیے ماں زہرا دی قبر تے کھلوتی زینب منہ دے باہر جان پئی، قبر نو ہاں نہ لا گیا دی اماں باہر آ، زینب اجڑ کے آ گئی۔ مرحبا مرحبا مرحبا، ماتم سونا لگ دی بھائی، ماتم سونا لگ دی۔ اور میں صدقی ہواں، میں صدقی ہواں، اماں باہر آ، زینب اجڑ کے آ گئی آ، میں صدقی ہواں، میں صدقی ہواں۔ لو جی اتنے دو باتاں سنو میں بیان کراں، میرا بڑا ہی پیارا بھائی ہے، واللہ میں پہلے چھوڑ دیندا، لیکن انہوں دی کوئی مجبوری انہوں من جتنا آکھے میں تاں پہ پڑھنا، میں صدقی ہوں۔ انشائی کٹ دیا وہ اے دا نام مجلس ہے۔ اللہ اکبر، اماں اماں میں دین بچایا جی، اماں میری آنکھاں دا نور مک گئی، اماں ورقہ بن نوفل آئی او لائن جدے ہاتھ چ لمبا نیزہ دیتی رکھیا تے دی ڈیوٹی لائی نے کربلا تو لے کے شام تک زینب نو سون نہیں دے۔ ہائے ہائے، کوشش کرو نا آنسو تواڈے واسطے چلے۔ کیا بات ہے یار، جوانی سلامت روے، میں صدقے ہواں۔ اماں تسا ایک دربار وچ گئے ہو نا،
अम्मा मैं तो रों दरबारां च गई हाँ। अम्मा तुसीं सहाबी दे दरबार च गए हो, मैं शराबियां दे दरबार च गया। अम्मा जदन तुसां खुतबा पढ़े तुहाडे कोल गवाह मंगे आने, जदन तेरी धी खुतबा पढ़िया नबी ने पुछदे आन अली कित्थे पे बोलदा है, और मैं सदके होवां। अम्मा मैं अब्बास बिराद आलम बड़ा मजबूती नाल शाम विच ला आई हाँ। अम्मा किसी कुत्ते की जरूरत नहीं जो मेरे बिराद आलम खसे। अम्मा मैं नाने नूं दुख नहीं दसे। हाँ मैं नाने की कबर ते आई हाँ ते आदे ने हुसैन बड़ा प्यारा आई, कोई निशानी लैके आई है। ते अम्मा मैं हुसैन का एक खून आलूदा कुड़ता लैके आई ते मैं नाने की कबर ते रखिया, नबी की कबर हल गई है। मैं क्या नाना हौसला कर, ये ते पुत्र की कमीज में केड़ा शी है जिंदे हुण भी हाय ना निकले। अगर नाना तेरे सज्जे खब्बे गैर महरम ना होंदे कदी मैं रात के अंधेरे च अपनी कमीज लैके आंदी। वाह इंसाफ कर दियो मुसलमाना, तेरे पुत्रां नूं चोखा मारिया है या तेरियां धीआं नूं चोखा मार। ओ मैं सदके आवां, मैं सदके भाई, मैं सदके भाई, मैं सदके भाई, ओ मैं सदके भाई। हसनैन जी इत्थे हुण मैं बयान करन लगा, पढ़ना मैं कुछ होर आई लेकिन मैं मुख्तसिर करन वास्ते। अम्मा मैं इत्थे नहीं रहना। अम्मा ये तो इमामत दियां इमानतां जड़ियां मदीने पहुँचाण आईयां। सजाद वाकर जी अम्मा बेटा करीब आओ। प्यो पुत्रां दे हाथ नप के माँ की कबर ते रख के आदि अम्मा लो अपनी अमानत संभालो, मैनू माँ आखण वाला कोई नहीं रहा। अम्मा मैं इत्थे नहीं रहना। कबर च आवाज़ आई है तो कित्थे रहना, याद ये रहना तो उत्थे ही है ना जिथे सकीना रह गई है। टुरदियां वेलिया मैनू आख्या सू गोपी जल्दी आवी मेरे बाबे दे कातलां दा शार। इत्थे फिर 5 साल रहीए, फिर 5 साल बाद कड़ियां लगियां जिथे अज सैयदादी का मज़ार है, उस वेले सर सबज बाग होंदा है। ये जो दूजी बारी मदीने चो कैद करके लै जा रहा ना, मैं मुका रहा ये तारीख का एक वर्क है। बस मैं हूँ सारिया गल्लां किसी अगली मजलिस करांगा, इत्थे मैं बयान करन लगा। जिथे अज मज़ार है इत्थे सर सबज बाग है, तो इत्थे फिर वो काफले वालियां शाही कड्ढण वास्ते कैदियां ने भी रोकिया। कैदी मैं इस वास्ते आना तुसी समझ जाओ, वरना आले मुहम्मद ना लफ्ज़ कैदी ते बागी सोहना नहीं लगता। इत्थे फिजा दिया हर कोई बैठा है लेकिन अली दी धी नहीं बैठी। अम्मा जी करा यादगारे बतूल। अम्मा याद करो जदन पहली दफा इत्थों सानू कैद करके लै जा रहे हैं। अम्मा इन्हां दरख्तां च एक दरख्त आई ना जिहदे नाल मेरे वीर हुसैन दी शान रखी, बुजुर्गों सोहनी हाय कीती जे। अम्मा जाके वेखो दरख्त मौजूद है, फिर जाके वेख्या तगर पंजाबी च शरीं दरख्त इंजे मौजूद आई, ताज़ा खून दे कतरे पे गिरदे आन, पक्षी आन कुछ पार पे मलदे आन, कुछ परवाज़ां करदे आन, कुछ थां ते पे मरदे आन। फिजा वापस वाई आदि वाकई दी अली दी तेरा हुसैन जिंदाबाद है। अम्मा किवें? फरमाया दरख्त भी मौजूद ही, खून दे कतरे पे गिरते नहीं, पक्षी नहीं कुछ मरदे नहीं पे, कुछ परवाज़ां पे करते नहीं। लो भाई वे गल मैं आखिरी करनी है तो बयान करन लगा। जख्मी तलियां दा सहारा लैके उठी ते रो के आदि अम्मा मैनू वीर दे मुकानी को लै जा। मरहबा भाई जेड़े ना गल्लां ते हाय कर दियो, मैं सदके होवां। वैन तो पहले मैं दुआ मंगना जेड़े आए बैठे हो मालक तुहानू किसी दा मोहताज ना करे। मालक भाई अली अब्बास दे इज्जत रिज़क बख्त च इजाफा फरमा। दरख्त दे सामने आई, जिस बहन का बिरा मर जाए, एक मर जाए तो सारा साल रोंदी है, तो जिदे 1 घंटे च 9 मारे जान। लो जी हुण आए इंज करनी है जिवें जनाजे उठदे होवन। दरख्त दे सामने आई है तो हालत वेखी है ना, वीर दे मुकानी नूं खून पिया रोंदा है। पक्षी वेखे सु मरदे, कुछ परवाज़ां पे करदे ने। कोई जो वेला याद आया है, दरख्त दियां टाहनियां च हथ पाया, 3 वैन कीते ने, अली दी धी दी शहादत हुई है। वो 3 वैन सुनो तो मैं अपने भाई नूं मिंबर देवां। पहला तो उच्चा वैन करके आदि है हुसैन पक्षी मार गए न ज़ैनब अजां वदी जींदी आई। दूजा वैन करके आदि आई वीर मंग दुआ शाला यजीद दे दरबार च दूजी वारी ना जावां, अगे तेरी सांग मेरे नाल आई, अकबर दी सांग आई। अज मैं इतनी थक चुकियां जो यजीद दे सामने दूजी वारी खलोण दे काबल कोई नहीं रही है। बंदा मैं वेखने केड़ा शी है जेड़ा अदब ते नहीं रोंदा, जाकर मैं मजलूम दी तरफों जालम दी तरफों नहीं है। तीसरा वैन बई कर दी आई या लफ्ज़े हुसैन बुलंद होया, इहो जी मुकान मिली है, मुंह दे बाहर मिट्टी दे जान पई है। फिजाया के नब्ज़ां ते हाथ रखिया, इन्ना लिल्लाह वाह वाह क्या बात
بات ہے یار، میں صدقیوں میں مزاج ملا دا بھلا ہوئے فضا دا سارا لی چاپ در لائیے. کیا بات ہے یار، پوری توجہ انہاں جملیاں تے. آ کے زینب تے دیتی ٹر دی اتھی آئیے جتے پیو تے پتر کڑی کہدان. سجاد دی نگاہ پہ یاد دادی تواڈی چادر گن گئی، میری اماں گن گئی. ہن صبر دے باندھ تروٹ گئے، رو کے آدھی سجاد باکر نوٹھا سفرائیں چ زینب مر گئی نے. ماں دے مرن دا نام آیا زندگی چ پہلی باری عالیہ دا سار جایا ہے. سجاد پیشانی تے بوسا دیتا ہے، آسمان والے پاسے منہ کر کے آدھا میری اللہ گوارویں سجاد آج یتیم. رو لینا تیرے مذہب وچ جائزی، تیرے مذہب وچ جائزی. آواز آدھا میرے واہ واہ کیا بات ہے یار، کیا بات ہے. تے کربلا دا منظر ہے. آواز آدھا میرے اللہ گوارویں میں آج یتیم ہویا. تواڈی جُتی نو سلام ہے یار جڑے جملہ سمجھے ہو. آواز آندے میں کربلا دے جنگلاں چ نہیں، میں شام دے جنگلاں یتیم ہویا. ایو میرے سہارے آن، ایو میرے دلاسے آن. سجاد آدھے میرے اللہ میرے دلا سے مک گئے. قسم خدا دی جتے ساتھ سجاد نو لہین تازیاں نے مار دیا. زینب دی آواز آندی آئی پہلے مینو مارو بات میرے حسین نے آدھا ایو میرے سہارے آن، ایو میرے دلا سے آن. آج تائیں میں غسل کفن نہیں پڑھے، لیکن آج ماحول ایڈا سونا حسین علی میرا دل لے چاند شاہ جی. میں ایک جملہ عارف حسین آکھ جاواں سارے آن دی اجازت ہے. واللہ میریاں جتنیاں مجلساں تسی سن لو میں غسل نہیں پڑھتا، لیکن آج پڑھا گا. ساڈے شیعہ دا قانون ہے دی امیر دیے یا غریب دی، جتھے مر جائے کفن پہ کے دین دین. تسی آپ ویکھے ہونے دور دے ضلع چ بھی ہون فون کر کے آدھے نے جلدی نہ کرو کفن لے کے ٹر پیا. دی امیر دیے سنی دیے شیعہ دیے جتے بھی مر دیے پہ کے کفن دے دینے. ہاتھ شیعہ دا سینے تے چاہی دے یا آئے دی آواز چاہی دیے. ترے واری پردے دی اندروں فضا ہاتھ وجا گیا دیے سجاد پہ کے او مینو کفن نے ہو منہ دے باہر جڑ دائی دے رو رو گیا دائی دادی انتظار کریں متا اکبر آدھا ہوئے. مرحبا مرحبا رولو نا آواز آدھے واللیا اکبر ماں مر گیا. واہ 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 علی دیاں دیاں تیرے ترازیوں. میں صدقیوں ہاں جدن کوئی نہیں آیا اتھے ایک بزرگ دا کراندہ وین یاد آگئی ہے. میں او کرن لگا سجا جلدی دے نال کربلا لے پاسے مو کر کے ادنے کوئی کیا وہ جیں ساریاں نو بچایا ہے آج او مر گئی ہے. جڑے بزرگ سن دے رہے ہو بزرگ پڑھتے ہوں دیان ادو سجاؤ دوین کربلا دی نگری پہنچیا ہے. شبیر اکبر دے سینے تیاترا کے بیاد نے اٹھی چھوڑ مزار آشام وجائے میرے نانے دی دس. میں صدقی ہوا جے تھکو نہ ہوتے میں ایک منزل بلند کرا. مل گیا غسل مل گیا کفن. جملہ میں اکھڑ لگا جے تھکے نہیں تے بیدار ہونا. سونا میت سجیا 4 تو 5 بندیاں میر باس ہائے کی تھی. میں لفظ کیا سونا میت سجیا. پھر تسی اعتراض کر دیو جو ذاکر سخت پڑھ دے اسی سخت نہ پڑھیے تے کی کریے اشارے تسی نہیں سمجھ دے. میں پھر اشارہ پیا کرنا سونا سجیا
مہربانی جوان اشارہ کردے نہیں ہے ہن جس بندے دی آئے نہ آئی میں دکھ لے کے ویسا میری ذاکری واسطے نہیں عالیہ دی مظلومیت واسطے آئے کرنی ہے مدینے آلیہ سونا کے سجنائی پیو تے پتر جنگل چو 5 لکڑیاں دا پھٹا بنایا ہے اتے ماں دا میت را کے پیاد ہے ہن راضی اور تیرا دین بچیا یا کوئی نہ میری ماں رول کے ماں کریمات علی دیاں دیاں دا کریمات علی دیاں دا میں صدقیوں ماں اتھے ڈاڈا رنے باکر دا بابا سجاد بھلا ہوئے فضا دا قدم قدم تے شکریہ دا کیتا کرو فضا دا آدھیو میرے پیر دا پتر ہن کیوں رنے آدھے دادی روندہ اپنی غربت وہاں کیڑا گارے جتے موت نہیں اگر کوئی مار جاوے 4 بندے جنازہ چاندے 4 نہ منتا 2 تساں ضعیف ہو باکر دا سان چھوٹے او میں صدقی ہوا جدنا کہ نہ تساں ضعیف ہو باکر دا سان چھوٹے اس ویلے سجاد دے گالچ بھئی پا کیا دیو میرے پیر دا پتر رات نارو اگلے پاوے پیو تے پتر چاو باوے میں بڑھڑیاں پچھلے میں اپنے بڑھڑے موڑیاں تے جینیاں جڑے تھکے نہیں پہ تے رومن دی خاطر آئی نہیں تو فضا پہ جھک دیا یو تو اللہ دار چلے آئے ہولے ہولے آواز بیان دی آئی فضا جلدی نہ کریں میں محمد آ گیا وقت آواز بیان دی آئی فضا جلدی نہ کریں میں علی آ گیا وقت آواز آئی فضا جلدی نہ کریں میں ادھا مقروض میرا حسن آ گیا میرے جنازے جو تیر چکری رہی ہے کیڑا شیعہ جڑا ہون بھی آئے نہ کرے جو تیریو جے عقل آئیے جو شام دی نگری حال گئی ہے آواز آدھے یقیا منا لی امیران میں کربلا دا غریب مرحبا مرحبا آواز آدھے میں اکبر دا تسا بابا میں سکینہ دا بابا اے ہستیاں جھکے میں یہ چاہے یا سجادہ دے میری ماں دا میت حال گیا ہے کفن جواب یہ سجادے دے آگے نے ایکو گل دا جواب دے او کیوں نہیں آیا او سن موت میری ماں ماتم او ماں مل بنین دلالے پاسے نال آواز آئیے آیا تکھلیں او میرے بازو جو نہ میں صدقی ہوں اگر ماتم کرو تو ایک منزل بلند کرا ہر کوئی پیار ہوندہ ہے کوئی پیادہ تیرے برکے دے وڈے ارمان یکدم آواز آئیے آئے غریبی ہن ماتم کری ہے سجادہ دینے میں جتا کیے میرے بابے حسین دی کمر جھکی ہوئی ہے میں کیا بابا حوصلہ کرو کیوں غربت دے ہو کے پیا دینے مارتے میں گیا ہوں آج دی ماں جنگلہ ہی مار گئی ہے کیڑا شیعہ جڑا ہن بھی ماتم نہ کرے سر چاہیے میرے علیہ پاسے ویکھی حسین دی آواز آئی ہے سجاد ویک میں کیڑا غریباں میری بہن جنگلہ جرول کے مار گئی ہے کسے ایک میرا دی بہن جرول کے نہیں مر دی جی میں سا 18 دی رول کے مار گئی ہے میں بڑا غریباں مدینے علیہ سجاد حسین دے گالج بھائی پا کیا دے بابا غریب تو نہیں غریب میں یا بابا باویں جو تیری بہن جنگلہ جموئی ہے غسل بھی ملی ہے کفن بھی ملی ہے بابا میں او غریبہ شام دا زندان آئی میری 4 سالان دی بہن آئی ہے او بابا جدن میری بہن موئی ہے نہ غسل واسطے کپڑا